آج ساڑھے مسلمانہ دی غیرت کی انہاں دے 1200 عورتاں بچے مرد شہید ہو گئے نے، ساڑھے نوجوان وڈیاں وڈیاں LCD لا کے تے ورلڈ کپ ویکھ رہے ہیں۔ ایک گھران دے اندر میچ ویکھن دے اندر عیاشی کرن دے اندر مصروف نے، اے اوتھے جا کے جہاد نہیں کر سکتے، اللہ دے بندے ایتھے قرآن پاک پڑھ کے شہداء نو خراج تحسین تے پیش کر سکتے ہیں، اے انہاں واسطے دعا تے کر سکتے ہیں، اے انہاں واسطے سوشل میڈیا تے ورک تے کر سکتے ہیں، اے انہاں دی حمایت دے اندر کوئی پوسٹ بنا کے شیئر تے کر سکتے ہیں، اے انٹرنیٹ دے ذریعے انہاں دی حمایتی اعلان تے کر سکتے ہیں، لیکن نہیں، مسلمانہ تے ظلم ہو رہے ہیں۔ چند دن پہلے جڑاں والا فیصل آباد دے اندر عیسائیاں دے چرچ دے اتے حملہ ہویا ہے، پوری میڈیا اکٹھی ہوئی، پوری حکومت دے بلکہ خود IG پنجاب اتھے گیا ہے، انہاں دی مذمت بھی کیتی ہے جنہاں حملہ کیتا ہے۔ 12 ربیع الاول شریف دے دن بلوچستان شہر مستونگ دے اندر ربیع الاول شریف 12 ربیع الاول شریف نو میلاد النبی دے جلوس دے اندر انہاں ظالماں نے دھماکہ کیتا ہے، 100 دے قریب مسلمان شہید ہوئے نے۔ آج تک کسے اس بھائیا سیاسی بندے نے آج تک حکومت نے نہ انہاں دی حمایت دا اعلان کیتا ہے نہ ظالماں دی مذمت کیتی۔ وجہ کیا ہے؟ مسلمان ہونا بڑا بڑا جرم ہے، کافران مسلمانہ تو تکلیف ہے، کافر اکٹھے نے آپس دے اندر، لیکن مسلمانہ دے بھائی شہید ہو رہے نے، اے دے گانے لا کے میوزک لا کے ناش ڈانس کر کے عیاشی کر رہے نے۔ میں کہ صدقے جاواں اے کل قیامت دے دن رب تعالیٰ دی بارگاہ دے اندر سانو جواب دینا پوے گا کہ فلسطین دے مسلمان شہید ہو رہے سن، یار تسی کسے طریقے نال بھی انہاں دی مدد کر سکتے سی، توانو کرنی چاہیے سی، تساں تے حمایت بھی نہیں کیتی، افسوس بھی نہیں کیتا۔ بدلے دے اندر ورلڈ کپ دا میچ اگر پاکستان والے جیت جان، تسی گانے چلا کے ناچ ڈانس کر رہے ہو، تواڈے بھائی شہید ہو رہے نے، تسی دے ناچ گانا کر کے عیاشی کر رہے ہو، رب دے سامنے کیڑا چہرہ لے کے جاواں دے؟